نہیں ولے سکھڑ سیانے اللہ جانے رکھی بیٹھن آس نمانے اللہ جانے شیر ویکھنا جی ادھی راتی چڑیاں شودیاں رکھاں تو کیوں اڈیاں نے ابڑ بانے اللہ جانے مہربانیاں ادھی راتی چڑیاں شودیاں رکھاں تو کیوں اڈیاں نے ابڑ بانے اللہ جانے آج ایک نا میں ایک شیر دے رہا کہ رقبیاں دے وچ ایسا کھادا مگا چھڑیاں زہرہ مگا چھڑیاں پانی سڑ دریاواں دا آپ دے پیو سیما زہرہ کہ پکھوں آئی دریا دا پانی پیتا نہیں مہربانی آصف بھائی پکھوں آئی دریا دا پانی پیتا نہیں چگے کیوں نہیں بھوئے تو دانے اللہ جانے پکھوں آئی دریا دا پانی پیتا نہیں چگے کیوں نہیں بھوئے تو دانے اللہ جانے میں تا محسن ویدہ خواب بسیریاں دے مڑ کیوں سیدھن روز سرانے اللہ جانے میں تا محسن ویدہ خواب بسیریاں دے مڑ کیوں سیدھن روز سرانے اللہ جانے تشریف لے آندن او بھائی آکے بعد ہوندن کہ ساڑھے علاقے دے شاکر شجاوادی جناب عدیل احمد عدیل صاحب عدیل احمد عدیل صاحب بسم اللہ الرحمن الرحیم سب تو پہلے تمام دوستوں نے بندہ نے چیز دا ممتع برے سلام عرض جڑے میرے تو پہلے پڑھ گئے او بھی میرے تو سینئر جڑے پیچھا بیٹھے ہیں توڑی تالیاں دی گونج سٹیج تے تشریف رکھدن جناب مار الطاف سین الطاف بروانہ صاحب انہیں سارے دوستوں نے لسٹ میری طویل ہے استاد الشورا پیچھے بیٹھے سبق کے طور تے ایک دوڑا سب تو پہلے عقیدت دکھیا کی جانے چین کیے میم تو پوچھی این کیے بابا بندے مویا منہ بندے تو جی دیا بندی کھلا کوئی تو بول دکھیا کی جانے چین کیے میم تو پوچھی این کیے عدیل میرے نگال منی قرآن تو پوچھی حسین کیے پہلے دوڑا استاد المحترم مار الطاف حسین بروانہ انہوں نے خدمت رکھ دیا استاد جی کے پہلے وقتہ چھڑیا تے مڑ بیلی چھڑ گئے بھائی آکے پہلے وقتہ چھڑیا مڑ بیلی چھڑ گئے سانگ توڑ نبھایا غربت کانڈ مگر کھلو کے بھیڑ دے ویچ میرا مان ودایا غربت تے جڑا وقت میں مندہ کار نہیں مل سکیا اور آج کرایا غربت کیوں لوگ اتراز عدیل کرندن مینو شاہ صدوایا غربت سادی کے میری اکھی بھی نیندر کھس لئی میرا ڈھول حیاتی ہوئی اگلا پردیس دے کھڑیاں نو وس کول حیاتی ہوئی حسڑان دے تھالے جوان سسی دے نہ رول حیاتی ہوئی کیڑا جرم عدیل تو ہو گیا ہے کچھ بول حیاتی ہوئی بھائی اسد کہیں نہ لگتا ہے اور ٹرندہ سے ڈھاندا ہے تے بھائی آکے اور ٹرندہ بھی ہے تے ڈھاندا بھی ہے تے انہوں نے لگتا ہے سنا بھائی کی تو ہے ڈھاندا تے انہوں پتہ کیا ہے کہتا ہے
सजण वजूद नु विंग पाए गए तेरे इश्क मरोड़ियां लड़ी ताए सजण वजूद नु विंग पाए गए तेरे इश्क मरोड़ियां लड़ियां था छड़ के था ते नहीं आईया साए टोइयां डोड़ियां हडियां ते आके आखिर कानियां पीलियां उस दिंगल मोड़ियां हडियां रासा दिल जो हो गई साढ़े कान में लोड़ियां हडियां आखिरी शेर के हंसदे वसदे उजड़ गयो से हो सा नारा हालियां गईयां साउंड वाले उक्का मेरे वाले कहीं त्याज चरखे पता नहीं मेरे को खतरा आया तू देख के दे बड़ा एक के थारे टिका में आना मैं मौलवी तेरे तो लतीफा पढ़ा कर दिल लगा कैसी हंसदे वसदे उजड़ गयो से हो सा नाल हालियां गईयां लाद मडियां मोड़ा देसा तो मुंह कार लाज पालियां गईयां किदे नक दा कोका छाप ते नथरी किदे कन्ना दियां वालियां गईयां इन्ना मगर दिल आ जाती गाल के किदे हो भाई वालियां गईयां मसला उस नूं पाके आसिफ वादा कहंदा है सच्ची गल है मुंह ते आमणी औखी